साडे उत्ते रहमत खास चा कर करम दी बारिश हर एक ते साडे सीने बुग़्ज़ तो साफ चा कर महरूम न कर सानू रहमत तो अज अपनी रहमत खास चा कर ए सच है असां मुजरिम हाँ पर तेरे बंदे हाँ सानू माफ चा कर। हर किस्म दी हम्दो सना तारीफात तस्बीहात तमजीदात खालिक़े कायनात वास्ते दुरूदो सलाम अहमद मुज्तबा वाली बतहा जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम दी ज़ाते अक़दसो अतहरो आला और बाला वास्ते मुअज़्ज़ज़ सामीन तामियात अल्लाह ताला दा नहायती फजलो करम है कि जिस खालिक ने सानू नमाज जुमा दे वास्ते अपने घर दे अंदर जमा फरमाया। दुआ करो अल्लाह ताला साड़ी इस हाज़री नू अपनी बारगाह जमीला दे अंदर कबूलो मकबूल फरमाए। मुहतरम भाइयों, पिछले गुज़श्ता जुमे और उस तो वस्ता जुमे दे अंदर तुसा अहबाब ने सूरह असर दी तफसीलन वज़ाहत समात फरमा रहे हो। पहला जुमा वक़्त दे हवाले दे नाल, दूसरा जुमा अमल दे हवाले दे नाल और अज दा जुमा हर अमल उदों हुंदा है जदों इंसान दा उस अमल ते हमेशा इस्तकामत वाला मुआमला आ जाए। और हुजूर मुकर्रम ने फरमाया अमल थोड़ा भी होए लेकिन मुस्तकिल होए, हमेशा होए, अल्लाह ताला नू बड़ा प्यारा लगदा है। दुआ करो अल्लाह ताला इस्तकामत दे नाल सानू अपनी इबादत, अपनी रियाजत, अपने दीन और अपनी ज़ात ते कायम रहन दी तौफीक अता फरमाए। अल्लाह माल के कायनात ने फरमाया वातावासौ बिल हक, ओ लोग जेड़े हक ते ने और हक ते डट जान वाले ने। कुरान पाक दे अंदर अल्लाह ताला ने हक वालियां दे वास्ते 8 इनाम रखे ने और जेड़े हक ते डट जान उन्हां नू अल्लाह ताला ने कुरान पाक दे अंदर खुशखबरियां सुनाइयां ने। दुआ करो अल्लाह ताला सही मानिया दे अंदर सानू इस्तकामत इख्तियार करन दी तौफीक अता फरमाए। दुनिया दे अंदर कहन वास्ते ते हर बंदा कहंदा मैं रब नू मनना, लेकिन रब नू मन के रब दी मनना बड़ी मुश्किल। जिन्नू मनिए फिर उंदी बोलो, जिन्नू मनिए फिर उंदी गल भी मन्नी दी। जेड़ा बंदा रब नू मनदा है उंदी गल नहीं मनदा वो भी बंदा किसी काम दा नहीं। एक आलिम दीन शेख जुनेद साहब हाफिज़हुल्लाह ताला वो फरमांदे कि मैं अटक तो अगे एक इलाका है फतेह जंग दा,
میں اس جنگل دے اندر اس علاقے دے اندر پروگرام کرن واسطے جا رہا سا. اس علاقے دے عالم دین دی کال آئی, مینوں کہن لگیا کہ شیخ صاحب واپسی تے آندیاں ہویاں میرے کولوں چاہ پی لو. کہندے میں آکھیا پتہ نہیں پروگرام تے کنا ٹائم لگنا ہے, جے موقع ہویا تے ضرور تھوڑی اس دعوت نو قبول کران گے. بہرحال کہندے میں اون دی گل نو نا ٹال مٹول کرن واسطے, جان چھڈان واسطے بھی ہن کلی چاہ پیچھے ہی نا ٹائم ضائع ہو جائے گا. تے میں بے رخے جے انداز نال گفتگو کیتی تے اگوں عالم دین کہن لگیا چلو چاہ پینی نہ پینی اپنے مقدراں دیئے, جے چاہندے ہو تے میں تھانوں وضاحت کر دیاں کہ کس جگہ تے تھانوں چائے دی دعوت دتی جا رہی ہے. کہنے بالکل اس چیز دی اجازت ہے, مینوں تھوڑا جا تعارف کروا دیو. کہندے اے او جگہ ہے, اے او بندہ تھانوں دعوت دے رہا ہے جڑا اس پورے علاقے چوں اکو ہی رب نو منن والا, کلا توحید نو منن والا بندہ سی. میرے تو علاوہ اس پورے علاقے دے اندر کوئی بندہ توحید پرست نہیں سی, کوئی بندہ ایک رب نو من کے قائم رہن والا نہیں سی. میں جدو اس معاملے دے اندر سختی کیتی تے سختی دا نتیجہ اے نکلیا کہ میرے پورے علاقے دے لوگ میرے دشمن بن گئے, سوائے ایک میں, جا میری ایک بڈی ماں اور جا میری بیوی. بس آ ساڈا پریوار ہے, ساڈے تو علاوہ کوئی بندہ اس پورے علاقے توحید والا نہیں سی. بہرحال انجدا جدو معاملہ بنیا تے اونا دنہ دے اندر میری والدہ محترمہ انتقال فرما گئیاں تے میں والدہ دے جنازے واسطے اعلان کریا تے کوئی بندہ میری والدہ دے جنازے واسطے بھی نہیں آیا, میری والدہ دا غسل دین واسطے بھی نہیں آیا. میں تے میری بیوی نے مل کے والدہ نو غسل دیتا. میں کلا ماں دی قبر کڈن واسطے گیا, جا کے قبر نکالی, جدو دفن کرن لگے اتاریا تے اتارن تو بعد کوئی دو بندے کولوں دی گزر دے پئے, انہاں نے دیکھیا تے ساڈے نال مل کے انہاں نے قبر دے اندر مٹی ڈالی. میں کلا اس علاقے دے اندر توحید پرست ہاں. آج جتھوں دعوت دیتی جا رہی ہے آج پورے علاقے دے اندر ایک بھی مشرک نہیں, سارے دے سارے اللہ نے توحید پرست بنا چھڈے. حضرات دیوکار ظاہر دے اندر استقامت انسان دے بارے بہت سارے امتحان لیندی ہے, لیکن جیڑا بندہ استقامت تے ڈٹ جائے, جیڑا بندہ حق تے ڈٹ جائے تے ہمیشہ جت. او بولو کل جا الحق وزہق الباطل. اللہ فرماندے نے حق آ کے رہے گا اور باطل جا کے رہے گا, ہمیشہ غلبہ حق دے. دعا کرو اللہ ہر دم ہر سا ہر کڑی اللہ تعالی سانو حق دا دامن پکڑن دی توفیق عطا فرمائے. آؤ الہ العالمین دا مٹھڑا کلام کی اعلان فرما رہے ہیں. میں سورہ سجدہ دا تقریباً ہوندیاں 3-4 آیات نے جنہ دے اندر اللہ تعالیٰ نے حق والیاں دے بارے, استقامت والیاں دے بارے اللہ تعالیٰ نے انعام فرمائے نے. آؤ ذرا وضاحت فرماؤ, خالق کائنات دے قرآن دی طرف توجہ دے نال اپنی وضاحت کرنا اور توجہ فرمانا. الہ العالمین دا قرآن کی اعلان فرما رہے ہیں میرے اور تسان دے پیر رب دے حبیب جناب محمد. نانا مرشد دا نام آیا, رہبر دا نام آیا, پیشوا دا نام آیا. ذرا محبت نال ذوق نال شوق نال نیکیاں نو کٹھیاں کرن واسطے, درجات نو بلند کرن واسطے, گناہاں نو معاف کروان واسطے حق تے سچ نال درود پڑھ دیو جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے. قلب عطر تے نادلون والا باری تعالی دا پکیدہ کلام اعلان فرما رہے ہیں. رب تعالی فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا
وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ رب کائنات دے قرآن دی آیت دے حوالے دے نال، سورت دے حوالے دے نال حضرات دے کار والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات۔ حضرات دیکار اتو تک پہلے جمعہ دے اندر وضاحت سن چکے ہو۔ خالق کائنات دا قرآن بولن لگے ہے، رب کائنات فرماندے نے وَتَوَاصَوْا بِالْحَقِّ۔ خالق کائنات فرماندے نے جڑے لوگ حق تے ڈٹ جان، حق نو اختیار کر لین، حق تے قائم ہو جان، خالق کائنات فرماندے نے میں رب کہنا گا حق والے کدی بھی گھاٹے چ نہیں رہ سکدے، حق والے کدی بھی خسارے چ نہیں رہ سکدے۔ ہر پاسے دی جت حق والیاں دی گئے، ہر پاسے دے انعام حق والیاں دے نے، ہر میدان اللہ نے حق والیاں نو دیتا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ خالق کائنات فرماندے نے جڑے حق نو اپنا لین تے حق نو استقامت دے نال اختیار کر لین، اللہ جی انہاں دے بارے تھوڑا کی لانے۔ خالق کائنات دا قرآن بولیا، رب کائنات اعلان فرما رہے نے، فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تنزل علیہم الملائکہ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون نحن اولیاؤکم فی الحیاۃ الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور رحیم۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات دیکار تسی سبحان اللہ کیے، اللہ دے قرآن دا مکمل ترجمہ نہیں آندا، ترجمہ آوے دل بھی سبحان اللہ بولے، زبان دی بوٹی تے بھی سبحان اللہ آ جائے، چہرہ کھلکھلا جائے۔ اللہ تعالیٰ نے کڑیاں سونیاں گلاں کیتیاں نے، اللہ نے کڈا وڈا اعلان کیتا ہے، خالق کائنات نے کڈا وڈا پیغام دیتا ہے۔ رب کائنات دا قرآن سماعت فرما لو، الہ العالمین فرماندے نے ان الذین، بے شک او لوگ، اللہ جی کیڑے لوگ، قالو ربنا اللہ، جڑے کہندے نے اللہ ایک گئے، ربنا اللہ، اللہ نو من لیندے نے، قالو ربنا اللہ، جڑے کہندے نے اللہ ساڈا رب گئے، ربنا اللہ، جڑے کہندے نے رب ساڈا مالک گئے، فرمایا ربنا اللہ، ثم استقاموا، پھر اندے تے قائم ہو جاندے نے، نیریاں چل دیاں نے، اللہ دا پلہ نہیں چھڑیا، طوفان چل دے نے، اللہ دی ذات نو نہیں چھڑیا، خوشیاں آندیاں نے، رب دی ذات نو ناراض نہیں کیتا، غمیاں آندیاں نے، رب دا بوا نہیں پلیا، دکھ آندے نے، دکھاں چ بھی اللہ دا یار بنیا رہا ہے، سکھ آندے نے، سکھاں دے اندر بھی خالق کائنات دی چوکھٹ تے جھکدا رہا ہے۔ حضرات دی کار بیٹیاں دی ریل پیل ہو جاندی ہے، اولاد مال رزق دا اللہ تعالی انعام کر چھڑدا ہے، پھر بھی اللہ نو نہیں بھولدا، آزمائش آ جاندیاں نے، پھر بھی اللہ نو اپنا مالک سمجھدا ہے، رب نو اپنا داتا سمجھدا ہے، خالق دے بوئے
تے ڈگدا ہے حق دا پلہ نہیں چھڑدا سچ دا پلہ نہیں چھڑدا رب کائنات دا دامن نہیں چھڑدا خالق کائنات فرماندے نے ایسے لوگاں دے بارے میں رب کہنا گا تتنزل علیہم الملائکہ پہلا انعام انہاں نوں میں دینا گا جڑے کہندے نے ربنا اللہ ثم استقاموا اللہ ساڈا ایک گئے تے اسی قائم رہنا ہے اسی دائم رہنا ہے جو ہوندا ہو جائے جو کر دینے کر لین اسی اللہ نو منانا ہے اللہ نو راضی کرنا ہے جیڑا رسدا رس جائے رب نہ رسے جیڑا رٹھدا رٹھ جائے رب نہ روٹھے حضرات دی کر جیڑا جاندا ہے جائے رب دی ذات نہ جائے آسمان تو میرا مالک کہندا ہے اے اداواں سانو انیاں پیاریاں لگدیاں نے میں رب آسماناں تے کہنا قالو ربنا اللہ جنہاں نے آکھیا اللہ ایک گئے میں آسماناں تو آواز دے رہا تتنزل علیہم الملائکہ انہاں لوگاں تے اللہ دے فرشتے نازل ہوندے نے اللہ انہاں تے اپنے فرشتیاں نو عطا اور تینوں کنے آکھیا ہے صرف بدر آلیاں تے فرشتے اتر دینے اور تینوں کنے آکھیا ہے بس اصحاب بدر واسطی اللہ نے آسمانہ تو فرشتے لائے نے نا اور تو آج بھی میرے رب دا بن کے دیکھ آج بھی فضائے بدر بنا کے دیکھ اپنی اندر آج بھی کتار در کتار فرشتے آسمانہ تو آن واسطے تیار نے لیکن تیرے واسطے اے ضروری ہے اس رب دا ایک ولی پڑھنا اس رب دی ذات نو اس رب دی ہستی نو ایک واری پکا تے سچا ہو کے مانتے لے خالق کائنات دا پیغام حشر تک تے قیامت تک رب دا پیغام ہے خالق کائنات اعلان فرما دینے رب کائنات نے فرمایا ثم استقاموا انہاں لوگاں تے رب کائنات فرما دینے استقامت دی وجہ تو قائم رہن دی وجہ تو حق تے ڈٹ جان دی وجہ تو میں پہلا انعام کرنا گا تتنزل علیہم الملائکہ اللہ فرشتیاں دے ذریعے انہوں خوشخبریاں دیندا ہے اللہ فرشتیاں دے ذریعے اندیاں مدداں کردا ہے اللہ فرشتیاں دے ذریعے اندی رکھوالی کردا ہے اللہ فرشتیاں دے ذریعے اندے گھر تے مال تے جان تے عزت دیاں حفاظتاں کرواندا ہے انج سمجھ لو اللہ کہندے نے او تینوں میرا بن کے دکھانا پائے گا میں رب فرشتیاں نو تیرے نوکر بنا چھڑاں گا میں فرشتیاں نو تیرے خادم بنا دیاں گا میں فرشتیاں نو تیرے غلام بنا دیاں گا لیکن شرط گئے ربنا اللہ ثم استقاموا اللہ فرمان دینے مینو رب من کے استقامت اختیار کرنی پائے گی مینو رب من کے مالک کہیں دینے پھر دکھانا تینوں پائے گا جدو تو دکھا دیں گا کہ مینو واقعی تو رب منے ہے اللہ فرمان دینے تتنزل علیہم الملائکہ میں تیرے تے فرشتے نازل کرانگا آسمانہ تو آواز آندی نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو اللہ دی زمین تے بندہ سچا پکا اللہ دا مومن بندہ بن جاندہ ہے سچا رب نو من لیندہ ہے پکا رب نو من لیندہ ہے رب دی ذات نو صحیح معنیاں دے اندر پکڑ لیندہ ہے نبی مکرم جناب محمد الرسول اللہ اللہ آسمانہ تے اپنے فرشتیاں دے بارے میں بھوب نے فرمایا اعلان کروان دینے اور فرشتیوں اور زمین تے رہندہ ہے چیچا وطنی دے اندر وی بلاک دے اندر بابو ٹاؤن دے اندر فلام بندے دی ساڑھے نال یاری لگ گئی ہے ساڑھا بیلی بن گیا ہے ساڑھا
सज्जन बन गया। पूरी जग दियां मखलूकां नूं कह दिओ ये साडे नाल प्यार करदा है, सारियां मखलूकां इहदे नाल प्यार करन लग पै, इहदा सज्जन बन जान, इहदे बेली बन जान, इहदे हामी बन जान, इहदे नासर बन जान, इहदे मददगार बन जान, इहदे नाल प्यार करने वाले बन जान। अल्लाहू अकबर कबीरा। ते आहले दिल बड़ी प्यारी गल करदा है, कहंदा दिलों दिलों रब नाल और दिलों नाता दिलों दिलों रब नाल जोड़ बंदिया और नाता दिलों दिलों रब नाल जोड़ बंदिया बूहा परवरदिगार दा ना छोड़ बंदिया। अल्लाह सानू दिलों दिलों मनन दी तौफीक देवे। होली आखिया जे किते बन ना जाए, अल्लाह सानू दिलों दिलों प्यार करने की तौफीक अता फरमाए। और नाता दिलों दिलों रब नाल जोड़ बंदिया बूगा परवरदिगार दा ना छोड़ बंदिया। ओए ओंदे दारी उत्ते कदी तू आया ही नहीं, प्यार सच्ची सरकार नाल पाया ही नहीं। ओए ओंदे दारी उत्ते तू कदी आया ही नहीं, प्यार सच्ची सरकार नाल पाया ही नहीं। ओ बख्शे दिते उस डाकू ते चोर बंदिया नाता परवरदिगार नाल जोड़ बंदिया। हजरत दी कार जेड़ा रब नाल अपना राबता कनेक्ट अपने रब नाल मजबूत कर लैंदा है ना, खालिक कायनात फरमांदे ने मैं आसमाना तो उन्हां वास्ते फरिश्ते नाज़िल करना का। हजरत दी कार इस वास्ते इस हदीस तो बात साबित हुई कि महबूब फरमांदे ने जेड़ा दिलों रब दा हो जांदा है, अल्लाह सारी दुनिया दे दिलां च उंदा प्यार पा छड्डदा। फरिश्तियां नूं कहंदा जाओ ऐलान करके आओ, जाओ मुनादी करके आओ, इहदा मेरे नाल प्यार पै गया है। अल्लाह को अल्लाह अल्लाह खालिक कायनात दा कुरान बोलदा है, रब्बे कायनात फरमांदे ने ताता नज़्ज़लु अलैहिमुल मलआ। पहला इनाम जे रब दा अल्लाह फरिश्ते भेजदा जे। अल्लाह को अल्लाह अल्लाह खालिक कायनात फरमांदे ने ताता नज़्ज़लु अलैहिमुल मलाइका अल्लाह तखाफू। अल्लाह फरमांदे ने दूसरा इनाम है जेड़े मैनू मन लेंदे ने हक ते डट जांदे ने। खालिक कायनात फरमांदे ने अल्लाह तखाफू सारे जग नू डर रहिंदे ने, असी उन्हां दे दिलां चों डर नू निकाल दिनेगा। हर बंदा डरदा है लेकिन अल्लाह फरमांदे ने जेड़ा मैनू मनन वाला है वो डरदा। बोलो वो डरदा, ओनू बल दे कोलियां ते भी लिटा दिओ डरदा, ओनू बल दी अग ते भी लिटा दिओ ते डरदा। अल्लाहू अहद बेमिसाल बोलिया कोलियां ते लेट के बिलाल बोलिया। अल्लाहू अहद अल्लाहू अहद बेमिसाल बोलिया कोलियां ते लेट के बिलाल बोलिया। हाँ कोलियां ते लेट के बिलाल बोलिया। खालिक कायनात दा कुरान बोलिया फरमाया रब्बुन अल्लाह सुम्मस्तकामो ततनज़्ज़लु अलैहिमुल मलाइका अल्लाह तखाफो। अल्लाह फरमांदे ने उन्हां नूं फिर किसी चीज़ दा डर रहिंदा, उन्हां नूं किसी चीज़ दा डर रहिंदा। इंज करके ना 10 दिन गुजर गए। फिरौन ने माई आसिया नूं फट्टे दे नाल लमकाया ते बदन दे अंदर मेखां लाइयां ते फट्टे ते ना मेखां ला के ते माई आसिया नूं ऊपर लटान लगे। ते पहला किल जदों पैर दे अंदर ठोकिया ना ते माई आसिया मुस्कुरान लग पईयां, मुस्कुरान लग पईयां। फिरौन कहंदा कमली हो गई है शहजादी, और कमली हो गई है, अब पागल हो गई है, हजे एक ही वजिया ते पागल हो गई है। आसिया कहंदी पागल नहीं हुई फिरौन,
تو زمین تے میکھاں پہ ٹھوکنا ہے ربی بنلی اندک بیت فی الجنہ تو زمین تے پیراں چ میکھاں پہ ٹھوکنا ہے اللہ مینوں عرش بری تے تھلے میری جنت دا ٹھکانہ دکھا رہا ہے اللہ فرماندے نے انہاں نوں پھر کسے چیز دا خوف رہندا تے فرعون دوسرے پیر چ مار کے کہندا آس گیا ہجے بھی چھڈ دے ہجے بھی رب نوں مننا چھڈ دے اوویں رانی بناواں گا اوویں شہزادی بناواں گا اوویں ملکہ بناواں گا انہیں آکھیا جو کچھ کرنا کر لے اللہ نے سانو جنت دی ملکہ بنا چھڑے اللہ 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 رب فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافو اللہ فرماندے نے اسی انہاں دے دلان دے اندروں ہر چیز دا غم نکال دینے آؤ خوف نکال دینے آؤ ڈر نکال دینے آؤ اللہ اکبر کبیرہ اور یار رب نو ایک باری مان کے دے ویکھ اللہ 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 استقامت اختیار کر کے تا دیکھ ادھر ایک اور بی بی آسیہ ہے نبی مکرم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صحابی ہے اللہ اکبر کبیرہ ایک پیر دے نال رسی بن دیتی ہے دوسرے پیر دے نال دوسری رسی بن دیتی ہے اللہ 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 ایک اونٹ جیڑا ہے مشرق دی طرف بن دیتا ہے ایک اونٹ جیڑا ہے مغرب دی طرف بن دیتا ہے تے مائی آسیہ نو انہاں دے نال بن کے کہندا پیا ابو جال بول کے کہندا آسیہ اللہ نو چھڑ دے محمد نو چھڑ دے حق نو چھڑ دے میں گیتے تینو اسی چھڑ دیاں گے نہیں تے مخالف سمت انہاں دونوں اونٹاں نو چلا دیتا جائے گا او چیچا وطنی دیا باسیا کنج دیاں استقامتاں ہون گیا کنج دا صبر ہوئے گا کنج دا اللہ مال کے کائنات نل پیار ہوئے گا کنج دا دین تے قائم ہو کے دکھایا ہوئے گا بی بی دیاں لٹاں بجیاں نے انہوں پتہ ہے انہیں جدو اونٹا نے چلنا ہے میرا جسم دو حصیاں دے اندر چینج ہو جانا گئے ایک لت جیڑی ہے سار تک پھاڑ دیتی جائے گی دوسری ٹانگ نو اسی طرح پھاڑ دیتا جائے گا اللہ اکبر کبیرہ درمیان دے اندر نیزہ رکھے ہے کہندہ کہ آسیہ آپ دیکھ لے انہیں مخالف سمت اونٹ چل پہن گے تیرے دو ٹوٹے ہو جان گے تے مینوں لگ دے بی بی آسیہ اس سے مقام تے بیٹھی کہندی کوئے گی ربون اللہ ربون اللہ ربون اللہ ربون اللہ ربون اللہ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا اور تو جو کچھ کرنا کر لے اسی رب نو من لیا فرشتے آ گئے نے اللہ نے سانو ہمتاں عطا کر چھڑیاں نے ساڑھا کوئی کچھ بگاڑ سکتا نہیں بگاڑ سکتا نہیں بگاڑ سکتا اللہ فرماندے نے ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا تیسری ڈگری ملن لگی تیسرا انعام ملن لگیا خالق کائنات فرماندے نے اللہ تخافوا ولا تحزنوا اللہ فرمان دینے پھر انہاں نو اسی زندگی دے اندر کدی اداس بھی نہیں رہن دیتا انہاں نو کدی پریشان بھی نہیں رہن دیتا انہاں نو کدی غمگین بھی نہیں ہون دیتا خوف ویسے مک جاندے نے فرشتے انہاں تے آ جاندے نے تے اللہ فرمان دینے رہندی گل غمان دی کوئی افسوس انہاں دے کول رہ جائے تے انہاں نو افسوس بھی نہیں رہا کردا یار افسوس کادا رہنا ہے او انہوں غم تے افسوس کادا ہونا ہے جیڑا رب تے کٹ جائے جڑا رب تے مر جائے جڑا رب تے قربان ہو جائے جن دی ہر ادا میرے اللہ نو پسند
پسند آ جائے پھر غم انہوں کی بھی آ سکتا ہے، پھر پریشان کی بھی ہو سکتا ہے، پھر لوس انہوں کی بھی آ سکتا ہے۔ نا رب دا قرآن اعلان فرما رہے ہے، رب فرما دینے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا۔ پہلا انعام فرشتے آندے، دوسرا انعام اللہ انہاں دے دلاں چوں غم تے پریشانی نکال، اللہ انہاں نو استقامت دے دیندا ہے، اللہ انہاں دے دلاں چوں ڈر نو نکال دیندا ہے۔ تیسرا انعام اللہ کہندے نے غمگین نہیں ہوندے، پریشان نہیں ہوندے۔ او کیویں غمگین کون، کیویں پریشان کون؟ اور جڑے رب نو من کے کولیاں تے لیٹ دینے، او کیویں پریشان ہون؟ اللہ انہاں نو دکھا دیندا تو کولیاں تے نہیں لیٹدا، چلے گا زمین تے تیرے پیراں دیاں کھڑاک میں اپنے جنت دے اندر پہنچا چھڈاں گا۔ تیرے پیراں دے کھڑاک جنت جان گے، جنتیاں ہوراں سن گیاں۔ اور جنہوں پتہ لگ جائے کہ میری ایک ایک عداد جنتیاں ہوراں سن دیاں نہیں، وہ پریشان ہو سکتا ہے۔ اور جنہوں پتہ لگے میں زمین تے نہیں، میں جنت ٹریا پھرنا، وہ پریشان ہو سکتا ہے، وہ غمگین ہو سکتا ہے؟ نہیں ہو سکتا۔ اللہ اللہ رب کائنات دا قرآن اعلان فرما رہا ہے، رب فرماندے نے ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون نحن اولیاؤکم۔ آج چوتھا انعام لگیا ہے، نحن اولیاؤکم فی الحیات الدنیا و فی الاخرہ۔ میں قربان ہو جاواں اللہ، تیری کلام تو کڈا مٹھا تیرا کلام ہے، تے کڈیاں سونیاں تیریاں کلام تے گلاں نے۔ اللہ اکبر کبیرہ۔ خالق کائنات فرماندے نے ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون۔ اللہ فرماندے نے چوتھا انعام ہوندا ہے، دنیا تے چل دے پھر دیاں نو میں اپنی جنت دیاں بشارتاں دے چھڑنا ہاں۔ جنت دے سرٹیفکیٹ انہاں دی جیب دے اندر، کنہاں دے جڑے رب نو نبی کائنات ایک صحابی نے سعد بن ابی وقاص رضی اللہ تعالی کو رضی اللہ تعالی، اور جدو نبی دے یار دا گل آئے، یار انہاں تے رضی اللہ تعالیٰ عنہ دی چھل پا دیا کرو۔ نبی کائنات دے پیارے صحابی حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ، اللہ اکبر، ایمان لے کے آ گئے، مسلمان ہو گئے، تے امی نو پتہ لگ گیا۔ کنوں؟ تے امی نے آکھیا ہون نہ ماں دی محبت لیا کے اینو میں کیویں نہ کیویں پھیراں، میں ماں دے پیار چ لیان کے نا، ماں جویں چاہے لاڈ نال پھر پتر نو اوویں منا لیندی ہے کہ نہیں؟ ماں نو پتراں نو منان دا، اولاد نو منان دا بڑا ول ہوندا ہے، بڑے ٹنگ ہوندے نے۔ بچہ کسے کول چپ نہیں کردا، ماں بس ایک واری لوری دیندی ہے تے بچہ چپ کر جاندا ہے۔ پتہ لگیا میرا سعد بیٹا جڑا ہے اونے رب نو ایک من لیا ہے، لات عزا منات حبل یغوث سارے نوں چھڑ دیتا ہے، تے ماں نے آکھیا اپنی طرف ایک فریب کیتا اپنے بچے نو منان واسطے، پیچھے لے آن واسطے، کہندی سعد میں اونی دیر تک روٹی نہیں کھاواں گی جنی دیر تک تو دوبارہ اسلام نہیں چھڑ دیں گا، میں اونی دیر تک روٹی، میں اونی دیر تک کھانا نہیں کھانا جنی دیر تک تو واپس ساڈے دین تے نہیں آنا۔ ایک دن ہو گیا، دوسرا دن ہو گیا، تے نال کہیں دیئے جے میں نہ کھادی تے میں مر گئی تے جگ تینوں تانا دے گا۔ ماں دیئے نے منی نہیں، ماں پکھی مر گئی، یہ نے پکھی ماں مار چھڑی۔ بڑی وڈی ایک بہت بڑی وڈی ازمائش ہے کہ اکھاں دے سامنے ماں پکھی تڑپ دی مر جائے۔ ایک دن ہویا، دوسرا آیا، تیسرا آیا، تیسرے دن نا ماں کو ٹر گئے تے جا کے کہنا ماں ایویں پکھی نہ انج زندگی گزار
تیرے ارگی 100 ماں بھی ہوا میں اپنے رب تو تے اپنے دین تو قربان کرنے واسطے تیار. میں واپس قاری صاحب کی کریے پھر یار بوئے تے آگے کہنے مہندی کڈنی ہے تے پھر ہون کی کریے جڑو پھر بوئے تے آ جان پھر موڑیا وے ماں دا بوआ جے اوے ایندے تے وڈا بھی کوئی بوआ جے اوے ایندے تے وڈا بھی کوئی رشتہ جے اوے ایس تے وڈا بھی کوئی منہ جے ایس تے بڑی کوئی ہستی نہیں جس ہستی نے پیرا تھلے رب نے جنت رکھ دیتی ہے. لیکن جدو رب رسول دی گل آندی ہے پھر ماں پیو دی بھی مننی نہیں. سجن کدھر ٹرے پھر دے نے آ دو کوڑی دے تیرے یار کدھر ٹرے پھر دے نے ماڑی جی تینو چوٹ آنی نہیں تے انہاں دے بھجدیاں تے پدیڑاں پیندیاں ویکھیں گا تو تیرے تے ماڑی جی بننی ہے تے کنڈ ویکھیں گا انہاں دی. ماں کہندی ہے میں بھکھا مر جانا ہے تے پتر کہندا ہے میں رب دا بوا نہیں چھڑنا میں مرشد نہیں چھڑنا میں دین نہیں چھڑنا. تو ایک کہیں تیرے ارگی 100 ماں بھی طرف دی دنیا تو چلی جائے میں اپنے نبی دی بات نال کمپرومائز نہیں کر سکتا. اللہ دا قرآن تائیں انہوں کہہ رہا ہے فرمایا وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ. سونیو اپنی زبان چو کہہ دے سعد فی الجنہ اپنی زبان چو کہہ دے سعد فی الجنہ. سعد تیرے تے اللہ تعالیٰ نے جنت واجب کر دیتی ہے. اللہ سونے آ چیچا وطنی دے لوگ پوچھ دینے چل دیاں پھر دیاں جنت کیوں دیتی ہے. میں نو انج لگ دے سعد کہیں دے کون گے لوگو ماں چھڑ دیتی ہے رب نہیں چھڑیا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے باپ کہندے رہے او میرا بیٹا ابو بکر جنگ بدر دے اندر تو میری تلوار دے نیچے 3-4 دفعہ آئے ہیں جدوں دل کردہ سی میرا دل کردہ سی کہ میں تیری گردن اڑا دیواں میرا دل کردہ سی میں تیری گردن اتار دیواں. اللہ اکبر کبیرہ لیکن میں تینوں پتر سمجھ کے چھڑ دیتا کہ میرا بیٹا گئے میرا لخت جگرے. واہ ابو بکر میں تیرے تو قربان پیارے ابو بکر کہندے کاش ابو قحافہ کاش میرے ابو جان کتے تسی میری تلوار تھلے آندے میں محمد دا دشمن سمجھ کے تن نالو گردن جدا کر دیندا تینوں باپ سمجھ کے نہ چھڑ دا تینوں محمد دا دشمن سمجھ کے قتل کر دیندا. ایویں نہیں مرشد نے فرمایا ابو بکر فی الجنہ. حضرت عمر بن خطاب فرماندے نے او دے جڑے قیدی نے میرے مینو دیو ابو بکر دے ہتھاں نال انہاں دی دھون لائیے انہاں نوں پتہ لگے رب دے مقابلے دے اندر آئے نے ساڈے سامنے. تے ایویں نہیں میں بو فرما رہے عمر فی الجنہ عثمان فی الجنہ طلحہ زبیر فی الجنہ سعد سعید فی الجنہ. اللہ اکبر کبیرہ. حضرات دیکار 10 عشرہ مبشرہ نبی دے صحابی نے اللہ دے نبی نے انہاں نوں جنت دیاں بشارتاں دتیاں نے. جدوں انہاں عشرہ مبشرہ نوں دیکھو گے تے انہاں نے سارے جگ نالوں ود کے پیار کیتا ہے. تاں رب نے اعلان کیتا وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ. فرمایا لوگو جیڑیاں جنتاں دے رب نے وعدے کیتے سن اللہ نے تھونوں جنتاں دے چھڑیاں نے. خالق کائنات فرماندے نے نحنو اولیاؤکم فی الحیات الدنیا و فی الآخرہ. اللہ فرماندے نے میں 5واں انعام کرانگا انہاں نو دنیا تے بھی اپنے سجن بنا لواں گا انہاں نو آخرت بھی اپنے بیلی بنا لواں گا. لوگ آخرت دے اندر بھی پریشان ہونگے دنیا تے بھی پریشان ہونگے. اللہ کہندے نے حق والے نہ دنیا تے پریشان ہے نا کیوں اللہ کہندے نے او میرے تے بیلیاں دی بندہ لج اور رکھ دا کہ نہیں
تے میرے رب نو تے لج رکھن دا بڑا وعدہ ہے۔ او میرا رب تے دشمناں دی بھی لج رکھدا ہے۔ میں تو نیک لبنے ہاں، میری تیری کی کوشش ہوندی ہے کوئی بندہ بولیا جے کوئی ذہن نہیں نیک لبن دا، او بولو کوئی ذہن نہیں نیک لبن دا۔ میری تیری کوشش کی ہے، میری تیری کوشش ہے نیک لب جائے، رب دی کوشش ہے گناہگار لب جائے۔ رب دی کوشش ہے اور رب دی کوشش ہے کوئی گناہگار میرے بوئے تے آ جائے۔ میرا رب گنہگاراں نو لبدا ہے، میرا رب گنہگاراں نو لبدا ہے، میرے بوئے تے آ جاؤ۔ اللہ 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 رب کائنات فرماندے نے ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الاخرہ۔ اللہ فرماندے نے میں انہاں نو انج دے سجن بنانا گا، میں انج دے بیلی بنانا گا، دنیا تے بھی میرے یار بن جاندے نے، آخرت دے اندر بھی میرے یار بن جاندے نے۔ میں دنیا تے بھی انہاں نو کلیاں نہیں چھڑدا، میں آخرت دے اندر بھی انہاں نو کلیاں نہیں چھڑدا۔ جیڑے میرے بن جان میں کسے میدان چ انہاں نو کلیاں نہیں چھڑدا۔ او کھوہ چ ٹر جان میں انہاں دی کھوہاں چ مدد کرنا، او مچھلی دے پیٹاں چ چلے جان میں اوتھے انہاں دی مدد کرنا، او بل دی اگ چ چلے جان میں اوتھے انہاں دی مدد کرنا، او چل دیاں چھریاں دے تھلے لیٹ جان میں اوتھے انہاں دی مدد کرنا گا۔ آسمان تو آواز آندی ہے جدو میرے بن جاندے نے تے اللہ مالک کے کائنات فرماندے نے میں انہاں دا بیلی بن جانا گا، میں انہاں دا دوست بن جانا گا، میں انہاں دا یار بن جانا گا۔ نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الاخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزولا من غفور الرحیم۔ اللہ فرماندے نے ما تشتہی انفسکم، پھر انج دا بیلی بننا گا جویں کئی جاندے نے میں اوویں، جویں کئی جاندے نے میں اوویں۔ حدیث مرشد فرماندے نے جدو بندہ اللہ دا ہو جاندا ہے پھر اللہ کہندے نے میں اوندا ہو جانا، تے پھر جویں میرا بندہ کئی جاندا ہے میں اوویں، پھر میں اندھا ہاتھ بن جانا، پھر میں اندھی زبان بن جانا، پھر میں اندھی نگاہ بن جانا۔ جویں جویں وہ کئی جا رہے ہیں، جویں جویں ہلائی جا رہے ہیں، جویں جویں بلائی جا رہے ہیں، اسی مندی جا رہے ہیں۔ کیوں؟ اللہ فرماندے نے ساڈے بیلی بن گئے نے، ساڈے دوست بن گئے نے، تے جڑے رب دے دوست بن جان اللہ فرماندے نے پھر اساں انہاں دیاں نہیں ٹالی دیاں۔ ما تشتہی انفسکم، اللہ فرماندے نے جو انہاں دے دلاں دے اندر خواہش ہوندی ہے اللہ کہندے نے اسی انہاں دیاں خواہشاں پوریاں کرنے آ، اسی انہاں دیاں تمنا پوریاں کرنے آ، اسی انہاں دے شوق پورے کرنے آ، اسی انہاں دے ویل پورے کرنے آ۔ جس طرح دے شوق نیک رکھ دے نے اللہ فرماندے نے تے نیک لوکاں دے شوق چنگے ہی ہویا کر دے نے، اور چنگیاں دے ویل بھی چنگے ہی ہویا کر دے نے، چنگیاں دیاں چنگیاں عادتاں ہویا کر دیاں نے۔ اللہ فرماندے نے ما تشتہی انفسکم، آسمان تو آواز آندی ہے اللہ فرماندے نے وہ جو لوگ اپنے دلاں چ جڑیاں تمنا رکھ دے نے میں انہاں نو عطا کر دینا گا۔ ما تدعون، جڑے دل چ لکے رات نے او بھی عطا کر دیاں، تے جڑے زبان تے الفاظ دا جان سی او بھی عطا کر دینے آ۔ اللہ فرماندے نے او جڑا مانگ لیندے نے میں او بھی عطا کر چھڑنا گا، جندے تو سنگ جاندے نے میں او بھی۔ بعد دفعہ بندہ سنگ دا ہی نہیں کسی نے کچھ کہنا، یار میرا دل تے بڑا کردا پر میں سنگ دے نہیں کیا ہی تے میرا رب سنگاں بھی، او بولو میرا رب سنگاں بھی جاندا ہے کہ میرا بندہ کتھوں سنگیا ہے۔ او کوئی یار اس طرح دا ہے جیڑا دل دی چھپی گل نو سمجھ کے تے پھر پوری کر دے۔ ایک کوئی یار ہے جنوں رب آکھیا جاندا ہے۔ اس تو سونے لب دین تے میرے رب تو کوئی سونا ہو سکتا ہے؟ او تو وفادار لب دین میرے رب تو بڑا کوئی وفادار ہو سکتا ہے؟ او تو چودھری تے نواب لب دین کوئی میرے رب تو بڑا نواب ہو سکتا ہے؟ ساری کائنات دا نواب میرا خدا ہے،
ساری کائنات تے جندے جملے جندے لفظ جندے الفاظ چل دے نے جڑا اوندا یار بن جائے انہوں اور کی چاہیے ہے اللہ فرماندے نے ما تشتکی انفسکم ولکم فیہا ما تدعون اللہ فرماندے نے جو مانگ لیندے نے وہ بھی عطا کر دیاں گے جو انہاں دے دلاں چ خواہشاں نے وہ بھی اسی پوریاں کر چھڈاں گے دنیا آخرت دے اندر بھی خواہشاں پوریاں ہون گیاں دنیا آخرت دے اندر بھی تمنا پوریاں ہون گیاں آخرت دے اندر بھی یہ سارے چاہ اللہ پورے کروا چھڈے گا خالق کائنات فرما دے 8واں انعام کی ہوئے گا اللہ اکبر کبیرہ رب کائنات فرما دے نے نزلم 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 من غفور الرحیم اے اللہ فرما دے نے وہ میرے وی آئی پی مہمان ہونگے تے میں رب انہاں دا میزبان ہوں میں رب انہاں دا اللہ کہندے نے میں انہاں دی مہمان نوازی کروں اور جڑا رب دا مہمان بن جائے اس تو ود کے بھی کوئی عزت ہو سکتی ہے ہولی بولیا جی اللہ سانو اپنے وی آئی پی مہمانات شامل فرمائے اللہ دنیا آخرت دے اندر سانو محبتاں عطا فرمائے اللہ اپنا پیار نصیب فرمائے اپنی وفاداری نصیب فرمائے اللہ اکبر کبیرہ اور جڑا رب دا وفادار بندہ ہے اللہ انہوں کہہ رہا ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا اللہ فرماندے نے قائم ہو جاؤ جڑے دین تے قائم ہو جان جڑے دین تے ڈٹ جان انہاں نو کدی اللہ مالک کے کائنات کسے میدان دے اندر ضائع نہیں کردا ہر میدان دے اندر انہاں دی عزت انہاں دی توقیر ہوندی ہے رب کائنات دا قرآن بولیا فرمایا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیکم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ نَحْنُ أَوْلِيَاؤُكُمْ فِي الْحَيَاةِ الدُّنْيَا وَفِي الْآخِرَةِ وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدَّعُونَ نُزُلًا مِّنْ غَفُورٍ رَحِيمٍ تسی آکھو سبحان لوگ تو ڈکڑو پوچھن جمعے تو بعد لوگ پوچھن کی اج بیان ہویا ہے تسی اللہ دے قرآن دا پیغام سنا دینا ہے سورہ سجدہ نکال دینی ہے تو انہاں نو کہنا قاری صاحب پڑھ دے رہے سن قرآن تے اینڈ تے کہہ کے گئے نے اللہ دے قرآن قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر اللہ اکبر کبیرہ اللہ اللہ دے قرآن قرآن نال پیار کر معاشر دے دن جس کام آنا تینو جنت وچ لے جانا معاشر دے دن جس کام آنا تینو جنت وچ لے جانا ہے کامل ایمان ایمان نال پیار کر اور جس نے لائی اس نال یاری بولیا جاسی حافظ و قاری اور جس نے لائی اس نال یاری بولیا جاسی حافظ و قاری اچھا گوسی نامی نامی دنیا کرسی یار سلامی اچھا گوسی نامی نامی دنیا کرسی یار سلامی ملسی اچھی شان قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر پیار نبی تے جو ہویا نازل جگ دی ہدایت واسط کامل پیار نبی تے جو ہویا نازل جگ دی ہدایت واسط کامل اس دے وچ انمول خزانے دسے وچ محبوب خدا نے اس دے وچ انمول خزانے دسے خود محبوب خدا نے پڑھ سورت رحمان
قرآن رحمان نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر اج دا مسلمان اس تو دور تائیوں دنیا بچ مجبور اج دا مسلمان اس تو دور تائیوں دنیا بچ مجبور جب تائیں رہے اسی اس دے تابے بن دے رہے ہر جاتے فاتح جب تائیں رہے اسی اس دے تابے بن دے رہے ہر جاتے فاتح کر حق دا اعلان کر حق دا اعلان قرآن نال پیار کر کادا اعلان کرنا حق دا انشاءاللہ اج دا پیغام ہے حق تے جڑا بندہ ڈٹ جاندا ہے اونوں کدی بھی کاٹا نہیں آندا وآخر دعوانا الحمد